یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اے ایمان والو، رمضان دے روزے تھوڑے تے فرض نے جویں پہلیاں امتاں تے سن، تاکہ تسی متقی بن جاؤ۔ یا ایھا الناس اعبدوا ربکم الذی، اے دنیا دے لوگو عبادت کرو اپنے رب دی۔ ہن الناس دے اندر مجوسی، عیسائی، یہودی، ہندو، سکھ، مسلمان سارے ہی شامل۔ فرمایا جنہیں جنہیں عبادت کرنی ہے اپنے اپنے مذہب دے اندر، کیوں؟ لعلکم تتقون، تاکہ متقی بن جاؤ۔ اللہ تھانوں سارے نو مکے مدینے لے جائے، اونچی کہو آمین۔ فرمایا مکے اور مدینے جانا ہے، وَتَزَوَّدُوا فَإِنَّ خَيْرَ الزَّادِ التَّقْوَى، زاد راہ لے کے جاؤ، لیکن دنیا دا سب تو بہترین زاد راہ تھوڑے دلاں دا تقوی ہے۔ قربانی کرنی ہے، لَن يَنَالَ اللَّهَ لُحُومُهَا وَلَا دِمَاؤُهَا وَلَكِن يَنَالُهُ التَّقْوَى۔ اللہ نے مینوں تھوڑیاں قربانیاں دا گوشت نہیں چاہیدا، مینوں تھوڑیاں قربانیاں دا خون نہیں چاہیدا، بلکہ تھوڑے دلاں دا تقوی چاہیدا۔ وَلِبَاسُ التَّقْوَى ذَلِكَ خَيْرٌ، تقوی دا لباس پالو، یہ تھوڑے واسطے بہتر ہے۔ ان تعفوا هو اقرب للتقوى، معاف کرنا، درگزر کرنا کسی مسلمان نو زیادہ قریب تقوی دے۔ اعدلوا هو اقرب للتقوى، عدل کرنا، انصاف کرنا، یہ بھی قریب تقوی دے۔ پھر اللہ نے ایک مقام تے کیا ہے، مینوں تھوڑیاں برادریاں کنبے قبیلے نہ پیار نہیں، بھی اے چیما ہے، اے چٹھا ہے، اے باجوا ہے، اے انصاری ہے، اے رحمانی ہے، اے ڈار ہے، اے سیٹھ ہے، اے رائی ہے، مینوں یہ نہ پیار نہیں۔ میرے ہاں کوئی دولت والا جدے کو گڈی چنگی وہ نہیں میرے ہاں عزت والا، یا جدے کو مکان چنگا ہے، کوٹھی چنگی ہے، دولت چنگی ہے، کاروبار چنگا ہے، جنہیں کپڑے سونے پائے نے، بڑا خوبصورت ہے، وہ میرے ہاں عزت والا نہیں۔ میرے ہاں عزت والا کون ہے؟ ان اکرمکم عند اللہ اتقاکم، میرے ہاں عزت والا، مقام والا، شرف والا وہ انسان ہے جدے دل چ میرا ڈر موجود ہے۔ ہن تقوی کیا کنوں جاندا ہے؟ خل الذنوب صغیرها وکبیرها ذاق التقی وصنع کماش فوق ذی الشوق یحذر ما یرا لا تحقرن صغیرۃ ان الجبال من الحصا۔ چھوٹے بڑے گناہ نو چھڈنا، اس دا نام تقوی ہے۔ کئی ساڈے سادہ پینڈو بندے جڑے نا، وہ آندے نے چلو اے چھوٹے چھوٹے گناہ کر لو، ہنے جا کے وضو کرنا ہے، جاندے نہیں لبنے۔ کئی بندے ایسے بھی ہیں، لیکن پتہ ہے ہی گناہ کرن تو بعد انہیں تینوں وضو کرن دینا بھی ہے کہ نہیں؟ پہلو یہ بھی تو سوچو نا۔ فرمایا جدو انسان دنیا دے اندر گزردا ہے، سجے کھبے کنڈیاں دی واڑ ہوئے تو وچوں دی بندہ گزرے، کس طرح گزرے گا؟ اپنے کپڑیاں نو کونج کے۔ دنیا ایک واڑ ہے، یہ وچوں دی تو زندگی گزار کے جانا ہے، تے اپنے چفیرے نو کونج کے گزارنی ہے، اور اس کا نام ہی تقوی ہے۔ چھوٹے چھوٹے کینکر مل کے پہاڑ بن جاندے ہیں، چھوٹے چھوٹے کینکر مل کے پہاڑ بن جاندے ہیں۔ تو میرے بھائیو، ہر گناہ نو چھوٹا سمجھ کے کرنا نہیں، تے ہر نیکی نو چھوٹا سمجھ کے چھڈنا نہیں۔ گناہ دا نقصان ہے، یہ دا فائدہ نہیں۔ حضرت عبداللہ بن مبارک دا ایک عربی دا شعر ہے، وَرَأَيْتُ الذُّنُوبَ تَمِيتُ الْقُلُوبَ قَدْ يُورِثُ الذُّلَّ إِدْمَانُهَا۔ گناہ کرن دے نال دل مردہ ہو جاندہ ہے۔ مردہ دل دی کی علامت ہے؟ نازان ہو گئی ہے، مسیطیں آن تے دل نہیں کرتا، موسیقی چنگی لگ دی ہے، قرآن چنگا نہیں لگتا، جھوٹ چنگا لگتا ہے، سچ چنگا نہیں لگتا، شرک چنگا لگتا ہے، توحید چنگی نہیں لگتی،
بدعت چنگی لگتی ہے، سنت چنگی نہیں لگتی. دل مردہ ہو گیا ہے. برائی کرن تے دل کردا ہے، نیکی والے پاسے آؤں تے دل نہیں کردا. یہ مردہ دل دی علامت ہے. اور گناہ لوکاں دی نظراں چ بندے نو ذلیل و خوار کر دیندا ہے. جدو دل مردہ ہو جائے سمجھو زندگی مردہ ہو گئی. میرے پیغمبر دی ایک اور حدیث سنیے. آپ نے فرمایا الا ان فی الجسد مضغۃ اذا صلحت صلح الجسد كله واذا فسدت فسد الجسد كله الا وهي القلب. الا خبردار، تھوڑے جسم دے اندر ایک گوشت دا ٹکڑا ہے، لوتھڑا ہے. اگر وہ ٹھیک ہے پورا جسم ہی ٹھیک ہے، اگر وہ ٹکڑا فاسد ہے پورا جسم ہی فاسد ہے. الا وهي القلب، خبردار وہ تھوڑا دل ہے. 360 جوڑ دا جوڑ جڑے جوڑ نے تیرے جسم چ، انہاں دا محور تے مرکز دل ہے. کی ہے آ دل جو کہندا ہے نا ایتھے ہوندا ہے، ایس جگہ تے دماغ چ ایتھوں گل اٹھدی ہے ایتھے ہوندی ہے. یہ پھر تصدیق کردا ہے پیا کام کر دے. مینوں کہڑے ویلے حضرت ابراہیم علیہ السلام یاد آئے. نمرود دی عدالت نعرہ ماریا میرا رب وہ جڑا زندہ کردا ہے ماردا بھی. تے جدوں اتوں نکلے نا وہ مناظرہ کر کے تو پھر اگے کی آن کے آندے نے اللہ مینوں ذرا اپنی اکھاں نہ تے وکھا تو مردیاں تو زندے کیویں پیدا کرنا ہے. ہن قرآن نے فرمایا وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ أَرِنِي. کہہ دو وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ أَرِنِي كَيْفَ تُحْيِي الْمَوْتَى قَالَ أَوَلَمْ تُؤْمِنْ قَالَ أَوَلَمْ تُؤْمِنْ. میرے خلیل کیا تو میرے تے ایمان نہیں لے آندا؟ پوچھن دیا تو مردیاں تو زندے کیویں کرنا ہے پیدا. اللہ میں ویکھنا چاہنا مینوں وکھا دے. اللہ کیا میرے خلیل قال اولم تؤمن، تیرا میرے تے ایمان نہیں؟ اللہ جی قال بلا ولکنی یطمئن قلبی. اللہ ایمان ہے لیکن جڑا چھوٹا جہا لوتھڑا ہے نا میرے دل چ میرے جسم چ دل اینو مطمئن کرنا چاہنا. وَلَٰكِن لِّيَطْمَئِنَّ قَلْبِي. تو ہن لگا جواب ہون قَالَ فَخُذْ أَرْبَعَةً مِّنَ الطَّيْرِ. قَالَ فَخُذْ، فرمایا میرے خلیل 4 پرندے للو. تتر للے، بٹیر للے، کبوتر للے، مرغابی للے یا مور للے. انہاں دا قیمہ کر کے پہاڑاں دیاں چوٹیاں تے رکھ دے. ثم ادعوہن یاتینک سعیا. انہاں دیاں گردناں نا، اگلے دن ایک تفسیر اضواء البیان عربی دی علامہ مختار احمد شنقیطی رحمہ اللہ دی آندے نے رب نے کہا انہاں دیاں گردناں اپنے ہتھاں وچ پھڑ لے تے پہاڑاں دیاں چوٹیاں تے جڑے انہاں دا قیمہ کر کے رکھیا ہی نا اینوں مکس کر دے. ثم ادعوہن یاتینک سعیا. پھر انہاں نوں آواز دئی نا اے اڈ دے ہوئے آن گے، آن کے تونا دے نال فٹ ہو جان گے. وعلم جان لوی ان اللہ عزیز حکیم. پھر جان لیں کہ مردیاں تو زندہ کرنے والا ہے. سبحان اللہ. یہ دل ایک محور مرکز ہے. جگہ دے پیر دعا کر دے اللہم آت نفسی تقواہا وزکیہا وانت خیر من زکاہا. عرشاں والیا میرے دل نو تقوی والا بنا دے. اوے نبی دے دل نالو تقوی والا دل کدا ہو سکتا ہے؟ اللہ میرے دل نو پاک کر دے، تیرے تو بہتر پاک کرن والا کوئی نہیں. ایک دعا اے بھی میرے آقا منگ دیا، دعاواں یاد کریا کرو، گالا نہ کڈیا کرو. فرمایا اللہم طہر قلبی من النفاق وامن
अमली मिनर रिया व लिसानी मिनल कज़िब व ऐनी मिनल खियाना फ़इन्नका तअलमु ख़ाइनतल आयुनि व मा तुख़फ़ी सुदूर। अरशां वालिया मेरे दिल नू निफाक तो पाक कर दे, ज़बान नू झूठ तो पाक कर दे अल्लाह, मेरी नेकी नू रियाकारी तो पाक कर दे अल्लाह, मेरी अख नू खियानत तो पाक कर दे। तू जानना जेड़ियां खियानत करने वालियां अखां ने। इस वास्ते मेरे भाइयों तकवा एक बहुत बड़ा जेवर है, मोमिन वास्ते बहुत बड़ा जेवर है। सुनिए ना कुरान, या अय्युहन्नासुत्तकू रब्बकुमुल्लज़ी खलक़कुम मिन नफ्सिन वाहिदा व खलक़ मिनहा ज़ौजहा व बस्सा मिनहुमा रिजालन कसीरन व निसा वत्तकुल्लाहल्लज़ी तसाअलून बिही वल अरहाम इन्नल्लाह काना अलैकुम रकीबा। जिन्ना कुरान तू मिठा है ना शायद दा ड्रम भी मिठा है। जिस नबी ते चिट्ठी उतारी आ अल्लाह उहदे रोज़े ते करोड़ा रहमत नाज़िल फरमा। इत्थे अल्लाह फरमांदे ने या अय्युहन्नास, ऐ दुनिया दे लोगो, इत्तकू रब्बकुम, अपने रब दे कोलों डर जाओ। किदे कोलों डरना है? जिन्हें तुहानू एक जान चो पैदा कीता। केड़ी जान सी ओ? हजरत आदम नू, बगैर मां तो ते बगैर बाप तो, बगैर मां तो ते बगैर बाप तो। ਇਹਦਾ मतलब ਇਹ ਵੇ रब मां बाप दा मुहताज नहीं बंदे नू पैदा करन च। हजरत ईसा नू बगैर बाप तो ही पैदा कर दिता। आए ना 25-26 नजरान दे यहूदी इकट्ठे होके नबी अलैहिस्सलाम को कहने लगे दसो जी ईसा दे बाप दा नाम की सी? अगर ईसा दे बाप दा नाम दसे असीं तेरा कलमा पढ़ लांगे। मेरे आका परेशान हो गए। आसमान तो आवाज आउंदी है, महबूबा परेशान ना हो, इन्ना मसल ईसा इंदल्लाहि कमसल आदम। इन्हां नू दो टोक जवाब दियो ना, आदम दा मां ते बाप तुसी पेश कर दियो, ईसा दा बाप मैं पेश कर देना। कहन लगे जी ईसा दा ते आदम दा ते मां प्यो ही कोई नहीं। फिर महबूबा इन्हों कह दे जेड़ा रब बगैर मां बाप तो आदम नू पैदा कर सकता है, वो बगैर बाप तो ईसा नू पैदा करन ते कादर नहीं। इन्नल्लाह अला कुल्ली शैइन कदीर, वो हर चीज से कादर है। आइए जरा गौर कीजिए ना, मेरा रब ओ है जिन्हें आदम दी खब्बी पसली दे विचों अम्मा जी हवा नू पैदा कीता। बोलो रब हुण चाहता ते इथों उंगलां चों भी बीबी नू पैदा कर सकदा सी। बोलदे नहीं। अल्लाह चाहता ते पैर दे नोहां चों भी पैदा कर सकदा सी। अल्लाह चाहता ते सिर दे वालां चों भी औरत नू बना सकदा सी। अगर उंगलां चों पैदा करदा है, उंगलां ते ही तू नचांदिया रहना सी। पैरां चों पैदा करदा बीबी नू तू पैरां च मसली जाना सी। सिर दे वालां चों सिर चों पैदा करदा तू सिर ते बिठा लेना सी। रब ने दसिया औरत उंगलां ते नचण वाली चीज नहीं, पैरां च मसलन वाली चीज नहीं, सिर ते बिठाण वाली चीज नहीं। रब ने खब्बी पसली दिल दे कोलों औरत नू पैदा करके दसिया ओ इंसाना ये जिहड़ी औरत ही दिल च रखण वाली चीज है। आहो गैर नहीं अपनी बीवी। मतलब तुम सवेरे आखो भी पसरूरी साहब आए सन, बोलते नहीं। जेड़ी अपनी बीवी ओदी गल कर। कई आंदे ने ना बीवी है पूरी आई जुत्ती, जुत्ती है पूरी आई ठीक है ना ही ते ला के परा सुट छोड़ो। ये जुत्ती नहीं, क्योंकि औरत दे विचों औरत दे पेट चों अल्लाह ने नबियां नू पैदा कीता है, वलियां नू पैदा कीता है, मुहद्दिसीन नू पैदा कीता है, इमाम बुखारी नू पैदा कीता है। ये औरत ना मंडियां दा माल है। ये औरत नू इस्लाम ने मुकाम दिता है, अजमत दिती है। कारी खालिद साहब बयान कर रहे से ना बेटी दा मुकाम। ये औरत जदों मां बाप दे घर च पैदा हुंदी है
ادو ماں باپ دی عزت بن جاندی ہے، دل دا ٹکڑا بنتی ہے۔ جدو جوان ہوندی ہے پراواں دی غیرت بن جاندی ہے، تے جدو شادی ہوندی ہے خاوند دی عزت بن جاندی ہے، تے جدو اللہ بیٹی بیٹا دے دیندے نے اے ہی عورت ماں بن جاندی ہے۔ جدو ماں بن جائے اللہ دے قدماں تھلے جنت نشاور کر دیندے نے۔ تے پسلی چو ہن پسلی ڈنگی ہوندی ہے سیدھی، آقا فرماندے نے پسلی چو عورت ٹیری پسلی چو پیدا ہوئی ہے، تے پسلی دا حسن ہی ٹیرے پن چے، انہوں سیدھی کرو گے ٹوٹ جائے گی، سیدھی ہونی نہیں، جے سیدھی ہوئے گی بھی تے کئی بندے آتے لے میں نو لیا کے دساں گا انہوں ویکھی میں کیویں سیدھیاں کر رہا ہوں، وہ آپ سیدھے ہو جاندے، بی نہیں سیدھی ہوندی، کیوں آوہ صاحب وہ آپ سیدھے ہو جائے، کنہ کو سیدھا کریں گا اور اے پتلی نو ایویں کریں گا ٹوٹ جائے گی، نہیں فرمایا خیرکم لأہلی، تھوڑے وچوں بہتر ہوئے جڑا اپنی بیوی بچیاں واسطے بہتر ہے۔ انا خیرکم لأہلی، میں محمد بھی اپنے گھر والیاں واسطے بہتر ہاں۔ تو باہر بڑا بہتر ہونا ہے غیر عورتاں نہ، اتھے گھنٹے پیکج لا کے گل کرنا ہے، بیوی تیرے کو خرچہ منگے گل پہ جانا ہے، غیر عورتاں دے بڑے پیسے خرچ کرنا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا ایک دینار ہوئے جڑا مسجد تے خرچ کرنا ہے، ایک ہوئے جڑا غریبہ مسکینہ تے خرچ کرنا ہے، ایک پیسہ ہوئے جڑا دنیا دے اندر جہاد دے اندر خرچ کرنا ہے، ایک پیسہ ہوئے جڑا دنیا داری دے غرابات تے خرچ کرنا ہے، پر ایک پیسہ ہوئے جڑا بیوی بچیاں دے خرچ کرنا ہے۔ دنیا دا سب تو بہترین تیرا پیسہ ہوئے جڑا تیرے بیوی بچیاں دے خرچ ہوندہ ہے، اس تو بہتر پیسہ کوئی نہیں۔ اگے اللہ کہہ رہے نے پھر اس مرد تے عورت دے وچوں میں انسانیت نو دا سلسلہ جاری کر دیتا ہے۔ اگے واتقوا اللہ، اوے اللہ کو لو ڈر جاؤ، کس گل تو؟ واتقوا اللہ الذی تساءلون بہ والارحام، قیامت دا دن ہوئے گا اللہ نے تینوں صلہ رحمی دے متعلق پوچھنا ہی، نہ لڑیا کر، نہ دنیا دے اندر دنگا فساد کریا کر، نہ اپنے رشتہ داری نو توڑیا کر، بلکہ رشتہ داری نو جوڑیا کر۔ قطع تلقی کرن والے نو اللہ پسند نہیں کر دے۔ لا یدخل الجنت قاطعن، قطع تلقی کرن والا کدی بھی جنت داخل نہیں ہوئے گا۔ آقا فرماندے نے صلہ رحمیاں کریا کرو، صلہ رحمی کرن دے نال اللہ تیری عمر بھی لمبی کر دین گے، تیرے رزق بھی اضافہ کر دین گے۔ صلہ رحمی کر، ٹوٹیا نہ کر، ٹوٹیا نو نال جوڑیا کر۔ اللہ جے تیرا بھائی تیرے نہ مندہ بولدا تو چنگا بولیا کر، وہ مندہ ورتدا تو چنگا ورتیا کر، وہ تیرے نالوں ٹوٹدا انہوں پھڑ کے نال جوڑیا کر۔ نہ صلہ رحمی کریں گا عمر بھی لمبی ہو جائے گی، اللہ رزق بھی اضافہ کر دیں گے۔ فرمایا صلہ رحمی دے متعلق پوچھیا جانا ہے۔ ہن اگلیاں آیتاں جیڑیاں نے سورۃ الاحزاب دیاں، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا، اے ایمان والےو اللہ دے کولو ڈر جاؤ، جیڑی گل کرنی جے او پکی کریا کرو، جیڑی گل کرنی جے او سچی کریا کرو۔ منٹ تے زبان دے پکے ہو جو، یہ نہیں ادھروں زبان کی تھی نال ہی مکر گیا، ادھروں لہ لکھا کیتا نال ہی پھر گیا۔ جیڑے بندے زبان کر کے لہ لکھا کر کے پھر دے نے نا، قیامت نو اللہ نے انہاں دی پشت اتے غداری دا جھنڈا لانا ہے۔ اے دنیا دا غدار جا رہا ہے جڑا زبان کر کے مکر جاندا سی۔ فرمایا قولوا قولا سدیدا، فرمایا جڑی گل کرنی ہے پکی کریا کرو۔ یہ دا فائدہ کی ہوئے گا؟ جدوں قول دے سچے زبان دے پکے ہو گے، اللہ فرماندے نے یصلح لکم اعمالکم، میں تھوڑی زندگی دے اعمال دی اصلاح کر دیاں گا، ویغفر لکم ذنوبکم، میں تھوڑی زندگی دے گناہ معاف کر دیاں گا۔ عربی دے اندر نا غین فار را غفر،
اس گڑے تے ٹوئے نو کیا جاندہ ہے جدے وچ گندگی سٹ کے مٹی پا دیتی جاندی ہے. آقا اللہ فرماندے نے جدو نبی دے آنکھیں لگ گئے, زبان دے پکے قول دے سچے ہوو گے, پھر میرے دروازے تے آؤ گے, میں تھوڑی زندگی دے گناہاں دی غلاظت نو ٹوئے چ سٹ کے اتے رحمت دی مٹی پا دیاں گا. وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ, اطاعت کرو اللہ تے او دے رسول دی, فَقَدْ فَازَ فَوْزًا عظیما. فرمایا اطاعت کرو اللہ تے او دے رسول دی. میرے بھائی تقوی کیا چیز ہے پتہ ہے؟ حضرت امام حسن بصری سب کہہ دیو رحمت اللہ علیہ, بصرے دے بہت بڑے امام سن تے عالم سن. یہ گئے ایک حکیم دی دکان تے, تو انہیں جا کے اندھنے حل اندک دواؤن یغفر الذنوب و یشفی مرض القلوب, کیا تیرے کوئی ایسی دوائی ہے جدے نہ گناہ معاف ہو جان تے بیمار دلانو شفا مل جائے؟ وہ حکیم بھی اللہ دی یاد چ گرک ہویا سی. وہ آندہ جناب تقوی دیاں جڑاں للو. ہن ذرا مجون سنیا جے, تقوی دیاں جڑاں للو, توبہ دیاں گٹکاں للو, بولو تے استقامت دا چٹو بنا لو, انہاں نو چیزاں نو وچ پا کے کٹ لو, تے پھر اللہ دی یاد دی دیسکی بنا لو. اس نسخے نو دیسکی چ پا دیو, تھلے محبت الہی دی اگ بال دیو. جدوں یہ نسخہ پک جائے اینو صبر دے پیالے چ پا لو, صبر دے پیالے چ پا کے شکر دے پکھے دی جھل نہ ٹھنڈا کر لو, تے الحمد دی چمچی نہ کھا لیا جے, اللہ گناہ معاف کر دے گا, بیمار دلانو شفا یاب کر دے گا. اے ہے قرآن. اور سنیے تقوی اتنی عظیم نعمت ہے کیونکہ رمضان قریب ہے. وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ. فرمایا لوگو جڑا انسان اللہ کو ڈر جاندہ ہے, ادھر میرے حال ویکھو میرے وال, جڑا انسان اللہ کو ڈر جاندہ ہے اللہ انہوں دکھاں مصیبتاں پریشانیاں دے جال چو ایویں کٹ دینے جویں مکھن چو آسانی نہ وال کھچ لئیدہ ہے. وَيَرْزُقُهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ, اللہ انہوں رزق اتھوں دے دینے جتوں وہم و گمان بھی نہیں کرتا. لیکن دوسری شرط کی ہے وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ, او دا بھروسہ کسے قبر تے شجر تے حجر تے نہیں, کسے دمال تویزان تے نہیں, کسے تاگے تے مندری تے کڑے تے چھلے تے نہیں, بلکہ فَلْيَتَوَكَّلْ, او دا بھروسہ اللہ تے ہوئے. اللہ نے میں رب بھی کافی ہوں. ہن ایسے ہی سورج دوسرا مقام ہے, فرمایا وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مِنْ أَمْرِهِ يُسْرًا, جڑا انسان رب کو ڈر جاندا ہے اللہ او دے دنیا دے سارے کام ہی آسان کر دیندا ہے. اگے تیسرا مقام وَمَن يَتَّقِ اللَّهَ يُكَفِّرْ عَنْهُ سَيِّئَاتِهِ وَيُعْظِمْ لَهُ أَجْرًا, جڑا بندہ اللہ کو ڈر جاندا ہے اللہ او دے زندگی دے سارے گناہ معاف کر دیندا ہے, تے اللہ او دے دعا جہانہ چ درجے بلند کر دیندا ہے. آنا 3 حدیثاں ہور تے میں سنان لگا, توجہ ہے نا سارے دی. ایک بندہ اوے, ہن ذرا بڑی غور نہ سنیا جے 3 بندیاں دا تذکرہ لگا کر. ایک بندہ اوے پوری زندگی گزر گئی ہے رب دیاں نافرمانیاں کر دے, کدی مسیتے نہیں بڑھیا, بول دے نہیں, بڑے مولوی زور لاندے نے پر مسیتے نہیں آیا, بڑا زور لایا علماء نے. ایک دن نہ کتے یہ یار کہنے لگا چلا یار مسیتے کدی نماز بھی پڑھ لیا کر, بھلیا چکیا نا مسیتے آ جاندہ ہے تے کان کے نکر جے بہ جاندہ ہے, تے پتہ ہے کی آندہ ہے اللہ میرے تو ود کے گناہگار کوئی نہیں, تیرے تو ود کے بخشن ہار کوئی نہیں. اللہ پوری زندگی تیری بغاوت گزر گئی,
تے نال ہی ایتھوں آنسو نکلے ہے رخساراں نو ٹچ ہو کے زمین تے ڈگ پیندا ہے اتوں آواز آوندی ہے جا پوری زندگی دیا بھلیا چکیا میرے کو آن والے آ میں تیرے تے اج تو بعد جہنم دی اگ نو حرام کر چھڈیا ہے۔ ہن دوجا بندہ کیڑا ہے یہ دی اکھ چوں آنسو نکلیا پر نکلیا اینا کو ہے جنہ کو مکھی دا سر ہے۔ مکھی دا سر ویکھیا جی بول دے نہیں ایتھے پلکاں نہیں لگا تے اللہ آندے نے میرے بندے جیڑی جہنم دی اگ سمندراں دریاواں تے ندی نالے آندے پانی پایا نہیں بجھدی پانی پا لے تے او دا ایک انگیارا بھی نہ بجھے اے جڑا میرے کولوں ڈر کے مکھی دے سر جنہ قطرہ کڈے آئی میں انے کو قطرے نہ تیرے تے جہنم دی اگ نو ٹھنڈا کر دینا تے تیسرا بندہ کیڑا ہے جنوں رون آوندا ہی نہیں او دا دل ہی اتنا سخت ہو گیا ہے گناہ کر کر کے بڑی کوشش کردا ہے رون دی آوندا ہی نہیں اتو آواز آوندی ہے چل پھر رون والا منہ ہی بنا لے کوئی اتنا پیار کسے نو ہے جے جنہ رب نو اپنے بندیاں دے نال ہے 100 درجہ رحمت دا 100 درجہ ایک درجہ اور رب نے دنیا ہی تقسیم کیتا ہے آہی ایک دوسرے نے پیار کرنے ہیں نا اس درجے دی وجہ تو اگر وہ بھی رحمت دا درجہ نہ ہوندا کٹ کٹ کے کھانا سی ایک دوسرے ایک درجہ جس ماں نو ایک درجہ دیتا ہے او میرے بندے رات نو بچہ پیشاب کر دے ماں چوک کے گلی جگہ تو سکی جگہ تے پا دیندی ہے پھر پیشاب کر دے تے ماں دی چوک کے پھر اپنے سینے تے لٹا لیندی ہے تے نال آندی ہے کدی تے سیانا ہو ہی جائے گا بول دے نہیں اتوں آواز آوندی ہے میں جس ماں نو ایک درجہ دیتا ہے وہ تینوں گلی جگہ تے سلانا پسند نہیں کردی تے 99 درجے میرے کول نے میں تینوں جہنم دی اگ جلانا کیویں پسند کراں گا میری رحمت دا دریا وگدا کہہ دیو میری رحمت دا دریا وگدا نہ منگتیاں کولوں منگیا کر جنہیں آپ کھادا منگ کے انہیں منگتا ماریا ٹنگ کے یہ کنہ کو منگنا ہے اور بول دے نہیں ہوئے یولج اللیل فی النہار ویولج النہار فی اللیل وسخر الشمس والقمر کل یجری لأجل مسمى ذالکم اللہ ربکم لہ الملک والذین تدعون من دونہ ما یملکون من قطمیر اللہ آندے نے منو چھڑ کے جنہ دے نانیاں نظروں نیازاں دین دے ہو جنہ دیاں قبراں نو غسل دین دے ہو جنہ دیاں قبراں دا طواف کر دے ہو جنہ دے قبراں تے بکرے چھترے دینا ہے دودھ دیاں سبیلا لانا ہے عرس تے میلے کرانا ہے اللہ آندے نے ما یملکونا من قطمیر کھجور دی گٹک دے اندر ایک دھاگا ہوندا ہے تے گٹک دے اوتے ایک پتلی جی چلی ہوندی ہے رب آندے نے مینوں چھڈ کے جنہ کو منگنا اے دھاگے تے چھلکے دے مالک نہیں کوئی سمجھ آن ڈئی جے کہ کوئی نہ اچھا اے دھاگے چھلکے دے مالک نہیں تے 5 کلو دا منڈا کتھوں دین گے بولو تے صحیح تو ایویں یا نہ للا ککڑ تے دے دے یہ ککڑا تو پتر ملدے سارے پولٹری فارم والے ہی لے جاندے تے جے نہ بابیاں دے ہاتھ وس پتر تیاں ہوندیاں نہ بابیاں لکانی کڑی بھی نہیں جمن دینی ساڈے کلے کاری یعقوب دے 3 بال نے صحیح گل جے میں نہ 28 ہو اگلے دن ملے کہن لگے رو ہے ٹھیک کرو 3 جو بھی حسن ہاں کوئی جا کے قبر تے 10,000 روپیہ دے بال مل جاندے کہ نہیں ملتا کیوں حسن 10 بھائی اور بول دے نہیں ہوئے مل جاندے بال ایک کتھوں بال دین جو کہ نے کون دیندا ہے یہب لمن یشاء اناثا
وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا۔ اللہ آندے نے میری رحمت دا دریا وگدا، او دریا بھی بے بہا وگدا۔ آؤ میرے بوئے، ادھر میرے حال ویکھو، آؤ میرے بوئے بہ جاؤ، میری رحمتاں لٹ کے لے جاؤ۔ تسی جرماں دا اقرار کرو، میری رحمت دا انتظار کرو، میں معاف کراں، میں معاف کراں، میں پاپیاں دے دل صاف کراں، میں تھوڑی ہر ایک معاف خطا کراں، میں جنت دے ٹکٹ عطا کراں۔ میری ذات دے سہارے منگ دے رہو، میرے کولو ایویں نہ سنگ دے رہو۔ تو ہور کسے در تے جاویں نہ، کسے ہور اگے چولی پھیلاویں نہ۔ رب آندے نہیں میں عطا نہ کراں، رحمان نہیں، اور تو ہی میرے کولو نہ منگے انسان نہیں۔ بولو اللہ دے تو میرے کو نہ منگے، بندے دا کھوری نہیں، کدے کو منگنا ہے؟ اچھی بولے آج اللہ کو۔ ساڑی کر منظور دعا مولا، کہو آمین۔ ساڑی کر منظور دعا مولا، اللہ جنہیں آئے نہیں، ساڑی کر منظور دعا مولا، تیرے در تے ڈگے آ مولا، نہیں تیرے باجوں اینا دکھیاں دا کوئی ہور سہارا یا مولا۔ ساڑے ایباں دی کوئی حد نہیں، تیری رحمت تو پر ود نہیں، ہر ویلے ٹھاٹھا مار دائے تیری رحمت دا دریا مولا۔ اللہ جنہیں آئے نہیں، آ تو آس کسے دی توڑی نا، اچھی کہو آمین۔ اللہ تو آس کسے دی توڑی نا، تو در تو خالی موڑی نا، تینو خالی ہاتھ پرتاؤں دے نو او دیئے آپ حیا مولا۔ آئیے ذرا میرے بھائی میں جڑی گل دسنا چاہنا وا، ایک ہی نہیں اوپر لے آنے کی ضرورت پہ گئی۔ نمبردار صاحب پرچہ ہویا تو آڑے تے ہی ہونا میرے تے، میں تے طریقہ بھی نہیں ایڈی دور پوکھتن جو گا بول۔ آئیے ذرا غور کیجئے، اور رب العالمین او دے اگے جھکیا کر، او دے کولو منگیا کر، او دے کولو منگنا ہے۔ کدے کولو منگنا ہے؟ اچھی بولو، کدے کولو منگنا ہے؟ اللہ دے کولو منگنا ہے، رب تو علاوہ کسے کولو منگنا نہیں، اللہ تو علاوہ کسے کولو منگنا اچھی نہیں بول دے۔ اوے اللہ کولو ہور منگ، ہور منگ، ہور منگ، ہور تو نہ منگ، کمزور عقل والیا کمزور تو نہ منگ، منگن والا ویکھو یارو سارا جگ جی، عطا کرن والا میرا کلا رب جی۔ کلا ہی ہے نا، مخلوق کی نہیں منگن دے، یہ کلا ہی دین دے ہے، کیوں جی؟ کلا ہی دین دے، کوئی اور بھی ہے جی؟ ہاں ہاں، منگن والا ویکھو یارو سارا جگ جے، عطا کرن والا میرا کلا رب جے۔ 2 3 5 کسے 4 تو نہ منگ، انگلش آؤں دی جا 2 3 5 کسے 4 تو نہ منگ، اللہ کولو ہور منگ، ہور تو نہ۔ ساڑھے نا علاقے چ ایک گلو شاہ ہے، گلو شاہ دی منڈی لگ دی ہے، گلو شاہ ساڑھے پسرور چ گلو شاہ، وہ 2008 چ نا اتھے ہڑھ دا پانی وڑ گیا،
ਗੁੱਲੂ ਸ਼ਾਹ ਦੀ ਮੰਡੀ 'ਚ ਨਾ, ਉਦੋਂ ਬੜਾ ਸੈਲਾਬ ਆਇਆ ਸੀ, ਲੋਕਾਂ ਦੇ ਡੰਗਰ ਵੀ ਰੁੜ ਗਏ, ਮਠਿਆਈਆਂ ਰੁੜ ਗਈਆਂ, ਲੱਡੂ ਰੁੜ ਗਏ। ਉਹ ਇੱਕ ਬਾਬੇ ਨੇ ਨਾ ਉੱਥੇ ਕੈਮਰਾ ਫਿੱਟ ਕੀਤਾ, ਉਹਨੇ ਕਿਹਾ ਗੁੱਲੂ ਸ਼ਾਹ ਤੋਂ ਨਾ ਮੁਰਾਦਾਂ ਮੰਗੀ ਨੀ, ਉਹਦੀ ਆਪਣੀ ਰੁੜ ਗਈ ਮੰਡੀ ਨੀ। ਗੁੱਲੂ ਸ਼ਾਹ ਤੋਂ ਨਾ ਮੁਰਾਦਾਂ ਮੰਗੀ ਨੀ, ਉਹਦੀ ਆਪਣੀ ਰੁੜ ਗਈ ਮੰਡੀ ਨੀ। ਪਾਣੀ ਵੜ ਗਿਆ ਵਿੱਚ ਚੁਖੰਡੀ ਨੀ, ਉਹਨੇ ਦਿੱਤੀਆਂ ਦੁਕਾਨਾਂ ਧਾਰ ਨੀ, ਇੱਕ ਦਿਨ ਮਰ ਜਾਣਾ। ਅੱਲਾ ਬਾਜ ਨਾ ਖੈਰ ਪੁਕਾਰ, ਉਥੇ ਨਹੀਂ ਇੱਥੇ ਨਹੀਂ ਰਹਿਣਾ। ਆਈਏ ਬੜੀ ਗੱਲ ਕਮਾਲ ਦੀ ਹੈ, ਜਦੋਂ ਹੜ ਦੀਆਂ ਕਾਂਗਾਂ ਚੜੀਆਂ ਨੀ, ਲੱਡੂ ਪੇੜ ਜਲੇਬੀਆਂ ਤਰੀਆਂ ਨੀ, ਪਰ ਬਾਬੇ ਹੁਰਾਂ ਨਾ ਉੱਠ ਕੇ ਫੜੀਆਂ ਨੀ। ਡੰਗਰ ਰੁੜ ਗਏ ਸੀ ਕਈ ਹਜ਼ਾਰ, ਇੱਥੇ ਨਹੀਂ ਰਹਿਣਾ। ਤੂੰ ਉਹਦੇ ਤੇ ਰੱਖ ਤਸੱਲਾ ਨੀ, ਜੇ ਦੇਵੇ ਤੇ ਦੇਂਦਾ ਹੀ ਅੱਲਾ ਨੀ। तू ओदे ते रख, मेरा मसलक सुन, मनहज सुन, दावत सुन, पैगाम सुन, ऐलान सुन। तू ओदे ते रख तसल्ला नी, जे देवे ते देंदा ही अल्लाह नी। ओदा कदी भी ना छड्डी पल्ला नी, तेरा हो जाएगा बेड़ा पार, इथे नहीं रहना। इस वास्ते मेरे भाइयों, या अय्युहल्लज़ीना आमनुत्तकुल्लाह, डर जाओ रब दे कोलों। जदों अल्लाह दे कोलों डर जाएगा, फिर तेरी मेरी तन्हाई भी पाक हो जाएगी। तन्हाई च बह के मोबाइल ते उंगल नहीं फेरेंगे। यह जिहड़ी उंगल फेरना ना, इस उंगल ने भी रब की अदालत च गवाही देनी है कि मैनू तू किथे किथे फेरदा रहा है। उंगल ने दसना है, वो बोलते नहीं। गंद वेना तन्हाई च बह के, आंदा मैनू कोई नहीं वेंदा, उत्तों आवाज आउंदी है जहान नहीं वेंदा, मैं क्यों वेना। हकीम लुकमान सन ना, बेसिकल हकीम लुकमान एडे खूबसूरत नहीं सन, गंदवी जिहा रंग सी, मदरा जिहा कद सी, ते रब नूं हकीम लुकमान नाल प्यार बड़ा सी। अल्लाह ने उन्हां दी हर गल नूं कुरान बना के उहदा नाम सूरा लुकमान रख के मुहम्मद दे कल्बे अतर ते नाज़िल कर दिता। एक दिन ना बच्चा बैठा कोल ते उन्होंने कहते हैं ना, पुत्रा नमाज पढ़ी, शिरक नहीं करना, इन्ने शिरक अला जुल्म अज़ीम, आकर के नहीं चलना, उची नहीं बोलना, नमाज पढ़नी है, ज़कात देनी है, सारियां। तो वेचे भी एक गल कही, पुत्र बेटे गुनाह कर जरूर कर, पर गुनाह पुत्र उन्ना को करी जिन्ना को तेरा जिस्म कयामत नूं जहन्नम दी अग नूं सह ले। ख्याले वाले हो, इर्दा गिर्द तो आने वाले, थानू भी गुनाह करन दी इजाजत है, पर उन्ना को करिया जे जिन्ना को जहन्नम दी अग नूं सहन दी सकत है। तो जे जहन्नम दी अग नूं नहीं ना सह सकते, फिर गुनाह दे नेड़े ना जाया जे। असीं ते आसमाने दुनिया दी सूरज दी धुप नूं नहीं सह सकते, जिहड़ा सूरज 9 करोड़ 26 लाख मील दूर है, ਉਹਦੀ ਧੁੱਪ ਨੂੰ ਸਹਿ ਸਕਦੇ ਹੋ? ਬੋਲੀਏ। ਤੇ ਫਿਰ ਗੁਨਾਹ ਕਰਦੇ ਕਿਉਂ ਜਦੋਂ ਜਹੰਨਮ ਦੀ ਅੱਗ ਨੂੰ ਸਹਿਣ ਦੀ ਸਕਤ ਹੀ ਨਹੀਂ। ਦੂਜੀ ਗੱਲ ਕਹੀ, बेटे गुनाह कर जरूर कर, पर गुनाह उस जगह ते करी जिथे तेरा रब तेनू देखदा ना होए। बोलो हुण, कोई जगह ऐसी है जी जिथे रब वेंदा नहीं? अल्लाह दा देखना ला महदूद है, तेरा मेरा देखना महदूद है। अल्लाह दा सुनना ला महदूद है, साडा सुनना महदूद है। असीं ते आने ना वो होल्ड करी, दूजे फोन ते फोन आ गई, मैं उहदे नाल गल कर ला। ते रब आंदा 24 घंटे पूरी मखलूकात अपनी अपनी जबान च अपनी अपनी जगह ते मैनू पुकार दी है, ते मैं पुकारन वालियां दियां पुकारां सुनना भी हां ते सारियां दे जवाब भी देना। अल्लाह अल्लाह हक अल्लाह। ते रब आंदे ने मेरा सुनना वेखना किन्ना ला महदूद है। काली शाह चट्टान होए, काली चट्टान दे थले काली कीड़ी चलदी होए, ते काली शाह रात होए, मैं कालियां रातां च अरशे मुअल्ला तो चलन वाली कीड़ी नूं वेना भी हां ते ओदे कदमां दा खड़ाक भी सुनना। फिर किथे नस के जाएगा? तीजी गल कही, बेटे गुनाह कर जरूर कर, पर गुनाह जमीन दे उस टुकड़े ते करी जिहड़ी जमीन तेरे रब ने बनाई ना होए।
ہن کوئی گناہ کرنے والوں وہ زمین دا ٹکڑا لیاؤ جڑا رب نے بنایا نہیں، وہ جگہ لیاؤ جتھے رب ویندا نہیں، وہ جسم لیاؤ جڑا جہنم دی اگ نو برداشت کر لے۔ اج دی پروگرام دا ایک کلیہ ذہن دی تختی تے لکھ کے لے جا تے کدی گناہ دے نیڑے نہیں جائے گا۔ تنہائی ہوئے تے یوسف کنانی وال ویکھ لیا کر، او حسن و جمال دی پری پیکر بی بی 7ویں کوٹھری چلا گئی ہے۔ اللہ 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 حق اللہ، میں صدقے جاواں میرے یوسف تیری پاک دامنی تو میں جہان وار دیاں، لے گئی دروازے بند کر لے تے نکر چ ایک نا خدا پیا سی، اس طرح کر کے نا او دے تے اپنی چادر پا دیتی۔ نبی یوسف آدھے بی بی یہی کرن ڈئی ہے، فرمایا وے یوسفا مینوں اپنے رب کولو گناہ کردیاں شرم آؤندی ہے۔ تے نبی یوسف کی آدھے بی بی تیرا رب پردے پایا لک جاندا ہے، میرا رب 7ویں کوٹھری چ وی ویندا ہے۔ تے آندی ہے وے یوسف کالت ہئی تالک، کپڑے جسم دے اتار دیتے نے، تے آندی ہے کالت ہئی تالک، وے یوسف میرے ول ویکھتے زئی، تے نبی یوسف آندے نے بی بی تیرے ول ویکھاں کہ ویکھن والے ول ویکھاں۔ ہائے ہائے ہائے، بی بی تیرے ول ویکھاں کہ ویکھن والے ول ویکھاں۔ نظر پیا یعقوب پیغمبر تے منہ وچ انگلی پائی، اوے نال اشارے منا کریندا تے دیندا حال دعائی، تے کی آندے نے جد میری نو داغ نہ لائی۔ ویکھی پتر تو ہی نبی، تیرا باپ نبی، دادا پردادا نبی، جد میری نو داغ نہ لائی اے فرزند پیارے۔ نبی یعقوب منع کریندا انگلی نال اشارے، منع کیتا سی خواب نہ دسی اے فرزندہ تینوں، اس گلوں اج پئی ہے جدائی تے پھر نہ ملیا مینوں۔ تے ویکھ لے میرے بھائی، کدی رب نو کیا کر اللہ تے معاف کرن والا ہے، یہ کیویں ہو سکدا ہے؟ اللہ آندے نے الا من تاب و آمن و عمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفورا رحیما۔ ایک اور مقام سن لو، یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا عسى ربکم ان یکفر عنکم سیئاتکم ویدخلکم جنات تجری من تحتها الانہار فیوم لا یخزی اللہ النبی والذین آمنوا معه نورهم یسعی بین ایدیہم وبایمانہم یقولون ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء قدیر۔ اللہ نے جڑا توبہ کردا ہے، ایمان لے ہوندا ہے، عمل نیک کردا ہے، میں اودی زندگی دے گناہ بھی نیکیاں بنا دے۔ تے پھر کیا کرنا رب نو؟ ترجمہ کراں، تیرا در چھڈ کے کتے جاواں میں، اللہ تیرا در چھڈ کے کتے جاواں میں، کنوں دل دا حال سناواں میں، اور کدے اگے ترلے پاواں میں،
بوا ہور کوئی مینو وکھا دے تو سبحان اللہ دل قدسیاں دے رمضان آ رہے ہی کدی پچھلی راتی اٹھ کے کیا کر تیرے در تے آئے روڑ روڑ کے اللہ جنہیں آئے نہیں تیرے بندے بندیاں تیرے در تے آئے روڑ روڑ کے تیریاں منتاں پہ کرنے موڑ موڑ کے سر سٹ کے ہتھانوں جوڑ جوڑ کے ایک خیر دا چٹکا پا دے دوں اللہ اللہ تیرے در جیا در کوئی ہور نہیں ایویں در در تے جا کے دور دور نہ کرایا کر وہ بول دے نہیں ہر چیز تیرے جسم تے ڈبل لائی ہے ڈبل ہی ہے نا کان کنے لائے نے تھانوں رب نے جنہاں دے دو نے وہی بولو جنہاں دا ایک چپ کر رہو کنے نے اکھاں کنیاں نے ہاتھ پیر کنے نے سر کنے نے ہاں دے دو سلفی صاحب بندے تھوڑے پکے نہیں اللہ سر کنے نے سر کیوں ایک باقی ہر چیز ڈبل فرمایا تیرا سر بھی ایک ہے جھکان واسطے میرا در بھی ایک ہے ایک سر ایک در تے جھکدا سونا لگدا ہے ایک سر در در تے جھکدا سونا نہیں لگدا تے جڑا سر در در تے جھکے وہ سر ساری نہیں وہ دنیا چ ایک نماز ایسی بھی ہے جے رکوع سجدہ نہیں وہ کیڑی ہے بولو تے صحیح نا کر دے ہو رکوع دیکھ لیا جی کئی تے چپ نے جویں کردے نے بولو صحیح ہاں کیوں نہیں کردے اگے میت ہے میت نبی دی ہوئے صحابی دی ہوئے تابی دی ہوئے تبا تابی دی ہوئے علی حجویری دی ہوئے بلے شاہ دی ہوئے بابے فرید دی ہوئے سلطان باہو دی ہوئے اور میت پیر عبدالقادر جیلانی دی ہوئے جدو میت 4 فٹ تاں ہے ادو رکوع سجدہ نہیں تے جدو 4 فٹ ٹھائیں پھر رکوع تے سجدہ کیوں کرنا ہے تیرے در جیا در کوئی ہور نہیں اللہ تیرے در جیا در کوئی ہور نہیں ساڈیاں منتاں نے تیرے اگے زور نہیں ساڈے پاپاں دی گٹھری پھول نہیں ایک نظر حیا دی پا دے تو تے گل سن لے اللہ مینوں اس گل تو انکار نہیں پاپی میرے جیا وچ سنسار نہیں تیرے جیا وی تے کوئی غفار نہیں جا بخش دیتا فرما دے تو اللہ تے گل بڑی با کمال ربا آن ڈگے در تیرے تے رکھ آساں فضل گنیرے تے ہن سختی نہ کری میرے تے می رحمت والا پا دے تو اللہ اس واسطے میرے بھائیو منگنا تے او دے کولوں جھکنا تے او دے سامنے ڈرنا وَيُنَجِّ اللَّهُ الَّذِينَ اتَّقَوْا بِمَفَازَتِهِمْ لَا يَمَسُّهُمُ السُّوءُ وَلَا هُمْ يَحْزَنُونَ قیامت دا دن ہوئے گا اے جڑے متقی نے ڈرن والے نے یہی قیامت نو اللہ دے میرے کولوں نجات پا جان گے تے اے متقی آؤن گے جدو جنت دے دروازیاں تے توجہ ہے جے نا وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا حتی اذا جاؤوها وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم طبتم فادخلوها خالدین متقی آ گئے دروازے کھول گئے تیرا فرشتے کی آدھے وی آئی پی پروٹوکول دیا وی آئی پی سلام علیکم ایتھے نا پاک پتن بھی انہاں بستی موری بنائی ہے
اتنے ڈانگا والے فرشتے کھلوتے وہ جو جاتے نے نا تو اگو آتے نے ڈانگن علیکم میں کیا جتھے ڈانگا نے وہ جنت نہیں تے جڑی جنت ہے اتھے تے نالے بستی دروازہ ایڈا کو ہونا ہی جڑا ننگل جانا ہے اور جنت دا دروازہ ایڈا ہونا ہے اتھے قد چھوٹے چھوٹے نہیں ہونے جنت دا پہلا دروازہ مکے تو بصرہ جنہ چوڑا ہونا ہے آقا فرماندے نے 1350 کلومیٹر اس دروازے دی چڑائی ہوئے گی پہلے دروازے دی جنہ بھی چون لگنا ہے اونا دے قد بابے آدم جڈے ہونگے 90 فٹ جوانی نبی عیسیٰ دی ہوئے گی 33 سالہ حسن نبی یوسف دا ہوئے گا آواز نبی داود دی ہوئے گی بولی آمینہ دے لال دی ہوئے گی